بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تمام سوشل میڈیا دے باذوق اور باشوق دوستاں نوں بندہ ناچیز راہ ارشاد دے ولوں محبتاں بھریا سلام۔ وعلیکم السلام۔ جناب، اسی اس وقت موجود ہاں تحصیل تاندلیانوالہ دی سرزمین 425 کھڈاں والا، ضلع فیصل آباد۔ تے میرے نال موجود ہن میرے بہت ہی پیارے دوست جناب رائے نوید احمد عاقل ککھرل فرام 425 کھڈاں والا، ضلع فیصل آباد، اور جناب رائے ظفر اقبال سرور ککھرل فرام 425 کھڈاں والا، ضلع فیصل آباد، اور جناب پنجابی شاعر رائے قاسم علی قاص فرام ٹھٹھہ سجاول کا، ضلع فیصل آباد۔ تے میرا دل کیتا ہے انہاں دوستاں نوں وی تے تساں چاہنے والاں نوں وی چار پنج دوہڑے سنا دیواں۔ اگر ویڈیو اچھی لگے تو پنجابی دوہڑے رائے ارشاد نوں ضرور سبسکرائب کرنا، مہربانی، بہت شکریہ۔ بھائی جان، کہ جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، بھائیوال سیانے وگ گئے۔ واہ، واہ۔ جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، سردار سیانے وگ گئے۔ جیہڑے چنگیاں نبھیاں یاد نہیں رکھدے، بھائیوال پرانے وگ گئے۔ جیو، واہ جی واہ۔ اور حاجی رہیا بخت تاں سجن رلاویں رہے، ذری بخت ڈولانا وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ واہ واہ۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ اور بھائی جان، کہ بانہہ غیر دی نپی ای تے میرا اپنا ہو کے۔ راہ ظفر، دکھ کسے گل دا اے، بانہہ غیر دی نپی ای تے میرا اپنا ہو کے، ایہہ دکھ ہن دل مجروح وچ۔ میرا غلط گویڑا نبھ ویسن ڈنگ توئیں بھائیوال دی لو وچ۔ واہ۔ اور حاجی، کے فرق آ جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ۔ او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا دھکا دے کے یوسف کھوہ وچ۔ واہ جی۔ او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا دھکا دے کے یوسف کھوہ وچ۔ اور بھائی جان، میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ واہ، واہ جی واہ۔ قاسم قاص، میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ اور بھائی نوید، ہویوں واقف کل کمزوریاں توں، جو نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ اے ہن واقعی لوڑ دے کجھ نہ سے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ اک شعر ہے بھائی دوستو، تہاڈی نظر ہے کہ چسوں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں۔ واہ بھائی۔ چسوں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ واہ۔ رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ واہ بھائی واہ۔ اور کدوں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے۔ ہاں۔ کدوں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے۔ ہاں۔ میرا گھر آباد نہ رہیا۔ جدوں پر پرواز دے قابل ہوئے نی، تینوں آلھنا یاد